بندے دا دل تڑپدا اوتھے جان واسطے میں بھی گیا ہزاراں لاکھاں کروڑوں لوگ اوتھے جاندے نے اللہ دے گھر بیت اللہ دا حج عمرہ کرن واسطے تے ہن تے ہور آسانی ہو گئیاں نے سعودی نے اعلان کر دیتا ہے جڑا سعودی ایئر لائن دی ٹکٹ خریدے گا 4 دناں دے اندر ویزے تو بغیر ہی عمرہ کر کے واپس جا سکتا ہے الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا من اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فجعل أفئدة من الناس تهوي إليهم
تغوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون او کما قال صلی اللہ علیہ وسلم ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی جتھے ٹر دریا لوگو کونین دا والی مکے تے مدینے دی کیا شان نرالی مکہ شہر نرالا مدینہ برکتاں والا مکہ شہر نرالا مدینہ برکتاں والا انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی مکے تے مدینے دی کیا شان نرالی مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں تساں رج رج تک آئے جدی کملی کالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہر مین چلے جاؤ اکھیں ویکھاؤ کنی سنے آؤ ہر مین چلے جاؤ اکھیں ویکھاؤ کنی سنے آؤ میناراں وچوں گونج دیے جو اذان بلالی میناراں وچوں گونج دیے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی جتے ٹر دریا لوگو جتے چل دریا لوگو کونین دا والی ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالی انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالی مکے تے مدینے دی کیا شان نرالی چل یار کو بات چلیے جا کے پہلی صف ملیے
چل یار کو بات چلیے، چل یار کو بات چلیے، چل یار کو بات چلیے، جا کے پہلی صف ملیے، اوتھے 2 رکعتاں جا پڑھیے، او مسجد برکتاں والی مکے تے مدینے دی کیا شان نرالی، جتھے ٹردا رہیا لوگو، جتھے چلدا رہیا لوگو، کونین دا والی، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا اج دا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالی شرع صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رپیٹنگ بند کرو، زیادہ رپیٹ، ایکو بھی کٹا، آواز صاف کرو، ماسٹر کھول دے کو ہمیں۔ حضرات، الحمدللہ خوش نصیب وہ لوگ، سعادت مند وہ لوگ جڑے اللہ تعالی دے گھر بیت اللہ دی زیارت واسطے، حج عمرے دی سعادت واسطے جاندے۔ میری دعا ہے اللہ تعالی جتنے احباب، بچے، جوان، بزرگ، ماواں بہناں مسجد دے اندر تشریف فرما نے، مالک کائنات سارے اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرمائے۔ مدینہ پاک، مسجد نبوی، ریاض الجنہ دے اللہ تعالی نوافل نصیب فرمائے۔ حضرات، وہ جگہ بڑیاں برکتاں والیاں، رحمتاں والیاں، مکہ اور مدینہ، مکہ المکرمہ وہ شہر ہے جس شہر دے اندر اللہ تعالی دا پہلا گھر بیت اللہ، اور اس جگہ تے اس کائنات دی سب تو عظیم ہستی، ساری مخلوق تو اعلی، تمام انسانیت تو اعلی، 1,24,000 کم و بیش انبیاء علیہم الصلوۃ والسلام تو افضل اور اعلی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت و سعادت ہوئی، اور مدینہ منورہ جتے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ کو ہجرت کر کے اس مقام تے پہنچے، اور آپ علیہ الصلوۃ والسلام، آپ دے اصحاب، آپ دی بنات، آپ دی ازواج اس مدینہ المنورہ دے اندر آج بھی آرام کر رہے۔ رات 1000 کلومیٹر سفر پاکستان تو مکہ المکرمہ دا، سفر دی تکالیف، پریشانیاں، مصیبتاں، تھکاوٹ، اس دے باوجود
بندہ ایک مرتبہ اتنے جاندے اشاریاں تھکاوٹاں محسوس کرن دے باوجود بندے دا پھر دل کردا ہے میں اس مقام تے جاواں، اور ایک بار نہیں، دوسری بار نہیں، تیسری بار نہیں، بار بار بندے دا دل کردا ہے میں انہاں جگہ دیاں جا کے زیارت کراں۔ آخر وجہ کیا ہے؟ اس دیاں کچھ وجوہات نے جو کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی بیان فرمائیاں، اور اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بھی بیان فرمائیاں۔ سب تو پہلا اللہ دا قرآن پڑھنے ہیں۔ اللہ تعالی نے سورہ ابراہیم دے اندر اپنے پیغمبر، اور وہ پیغمبر جنہوں اللہ تعالی نے بارہا آزمایا، جس پیغمبر نو ساڈی زبان دے اندر صبراں دا پہاڑ کہندے نے، استقامت دا پہاڑ کہندے نے، اتنا بڑا جلیل القدر پیغمبر نے کہ اللہ تعالی نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اس پیغمبر نے جتھے اج بیت اللہ دیاں بہاراں نے، رونقاں نے، اس وقت جنگل بیابان سی، آبادی کوئی نہیں سی، دکان کوئی نہیں سی، مکان کوئی نہیں سی۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے چٹیل میدان دے اندر، یا انج کہہ لو پہاڑاں دے اندر، پہاڑ دی اوٹ دے اندر کھڑے ہو کے کچھ دعاواں کیتیاں۔ قرآن نے نقشہ بیان کیتا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا۔ حضرت ابراہیم نے اللہ کو دعا کی تھی، اللہ سونے اس جگہ نو امن والا بنا دے، اس جگہ نو امن والا بنا دے۔ ہن ویکھو پوری دنیا دے کونے کونے تو انسان آندے نے، لیکن اتھے آ کے بے فکر ہو جاندے نے، امن دے اندر آ جاندے نے، سکون دے اندر آ جاندے نے، دنیا دیاں ٹینشناں مک جاندیاں نے۔ بلکہ جڑے ایتھوں دنیا دیاں ٹینشناں لے کے جاندے نے، اللہ اس گھر دی برکت دی وجہ نال دنیا دیاں ٹینشناں، پریشانیاں، بیماریاں دور کر چھڑدا ہے۔ اتنی عظیم جگہ، اتنی بابرکت جگہ، اتنی عظمت والی جگہ، تساں کہو گے رجی تسی کہہ رہے ہو کہ اتھے تے کچھ بھی کوئی نہیں سی تے اج اتھے پیر رکھن نوں جگہ نہیں ملدی، وجہ کیا ہے؟ اللہ تعالی نے یہ وجہ بھی اپنے قرآن پاک کے اندر بیان کی تھی۔ سننا ذرا اللہ دا قرآن بڑی محبت نال، بڑے پیار نال۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ ذرا کچھ محبت کا اظہار کرو، جاگ کے بیدار ہو کے سونا نہیں انشاءاللہ۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ صحیح بخاری۔ اس آیا مبارکہ دا ترجمہ پھر بیان کراں، پہلے حدیث پاک بیان کراں۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام کو آزمائے، ایک پیغام دیتا میرے خلیل، اے جڑا میں تینوں بیٹا عطا کیتا ہے تے اس بیٹے دی ماں تیری بیوی اینوں نال لے لے،
جتے میرا گھر بیت اللہ اوتے اپنے بیوی بچے نو چھوڑا نہ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو بھی نال لیے اپنے بیٹے اسماعیل نو بھی نال لیے چلدیاں اس مقام تے آ گئے نے جتے بیت اللہ ہے جتے بیت اللہ ہے جتے اللہ تعالی دا گھر بیت اللہ ہے جتے بارے اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا فرمایا جگہ جتے اللہ دا گھر بیت اللہ پہلا اللہ دا گھر بیت اللہ حدیث پاک یاد آئی نبی پاک دے صحابی بیان کر دینے میں نبی پاک کو سوال کیتا صلی اللہ علیہ وسلم سنیو دسونا زمین تے سب تو پہلی مسجد کیڑی ہے نبی پاک فرماندے نے سب تو پہلی مسجد مسجد حرام ہے پھر سوال کیتا دوسری مسجد کیڑی ہے آپ نے دسیا مسجد اقصی نبی پاک فرماندے نے مسجد حرام تے مسجد اقصی دی تعمیر دا جڑا وقفہ ہے 40 سال دا کنا 40 سال دا پتہ چلیا سب تو پہلا زمین تے جڑا اللہ دا گھر تعمیر ہویا کیڑا ہے بیت اللہ اللہ دے خلیل اپنے بیوی بچے نو چھوڑے تے واپس ٹر پے سیدہ قاجرہ سلام اللہ دوڑ کر کے حضرت خلیل دا دامن پکڑیے پلہ پکڑ کے کہن لگیاں خلیل اللہ جی کتے جنگل بیابان دے اندر چھڑ کے چلے جے نہ دکانے نہ مکانے نہ کو سبزائے نہ کو سائے کس وجہ تو چھڑ کے چلے جے کوئی جواب نہیں دیتا فرمان لگیا سمجھدار سننا اللہ دے خلیل نے اللہ دے پیغمبر نے ہو سکتا ہے اللہ دے حکم تے چھڑ کے چلے نے کہہ لگیا انہاں دس دیو اپنی مرضی نال چھڑ کے جا رہے جے یا رب دے حکم نال چھڑ کے جا رہے جے حضرت خلیل اللہ فرماندے نے میں اللہ دے حکم نال چھڑ کے جا رہا ہوں تے میں صدقے جاواں ماں غاجرہ تو اللہ دی قسم ایڈا مضبوط توکل بی بی غاجرہ دا سجیدہ غاجرہ نے رب دے خلیل دا پلہ چھڑ دیتا رب جلیل دا پلہ پھڑ لیا فرماندیاں نے اللہ تے خلیل جانا دیتے جاؤ اللہ سانو کدی ضائع نہیں ہون دے گا اللہ سانو کدی پریشان نہیں ہون دے گا اللہ دے خلیل چلے گئے نے تے اج کر کے چلدیاں پہاڑی دی اوڑ دے اندر چلے گئے تے مڑ کے ویکھیا تے بیٹا نظر نہیں آیا مڑ کے ویکھیا تے لال نظر نہیں آیا بیٹا نظر نہیں آیا اولاداں والے بیٹھے ہو تے بیٹے بھی بیٹھے نے ماپیاں والے بیٹھے ہو اللہ دی قسم اے ماں باپ دی محبت ماپیاں نو بچے نظر نہ آن تے ماپے بے قرار ہو جایا کردے نے ماں باپ نو بچے نظر نہ آن تے ماپیاں دے کلیجے مٹھی جندر آ جایا کردے نے میں درخواست کراں گا اج دے جمعے دے اندر جوانوں اپنے باپ دا دل نہ دکھایا کرو اپنی ماں دا دل نہ دکھایا کرو اللہ دی قسم بلوس محبتاں کرن والے رشتے نے بغیر کسے لالے تو محبت کرن والے رشتے نے بغیر کسے تمے تو رشتے محبت کرن والے رشتے نے یہ جدیاں محبتاں دنیا دا کوئی ایسا انسان نہیں کردا جویں دیاں محبتاں ماں باپ کردے نے جویں دا پیار ماں باپ کردے نے پھر جدوں ماں باپ راضی ہو کے دعا کر دین زمین تے ماپے دعا دین عرشاں تے عرشاں والا رب راضی ہو کے دعاواں قبول کر لیندا ہے اللہ آسمان والا رب آسماناں تے انہاں دعاواں نو قبول کر لیندے ابے دیاں دعاواں لیا کرو بد دعاواں نہ لیا کرو ماں باپ کو دعاواں لیا کرو چڑکاں نہ لیا کرو اللہ اکبر لا ویکھیا جے او جڑا اج کرن جاندا ہے جڑا عمرہ کرن جاندا ہے جڑا انہاں تھاواں دی زیارت کرن جاندا ہے اونوں محسوس کرنا چاہیے اللہ دی قسم او تھاواں ویکھ کے بندے نو ماں باپ دیاں دعاواں دے ثمرات تے اثرات نظر آندے نے اللہ اکبر لا اے باپ
اپنے بیٹے دے حق دے اندر دعا کر لگے نے. توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ دے خلیل نے انج کر کے پہاڑی دی اوڑ دے اندر ہاتھ اٹھا لینے کہندے کی نے ربنا اسکنت من ذریتی بواد خیر ذی زرع عند بیتک المحرم. اللہ سونیا میں اپنے بچیاں نو اس جگہ تے چھوڑ کے چلا واں جتے سبزہ کوئی نہیں، جتے آبادی کوئی نہیں، جتے دکان کوئی نہیں، جتے مکان کوئی نہیں، بس چھڑ کے اس واسطے چلا ایتھے قریب تیرا گھر بیت اللہ ہے. ایتھے کلے بندے دا کسی بھی جگہ تے دل لگدا، او بولو دل لگدا. لیکن اللہ دی قسم بندہ کلا بھی جاوے تے اللہ دے گھر جاوے تے اوتھے واپس آن نوں دل کردا. اللہ اکبر. اللہ جدن میں ہے نا فجر دی نماز تو بعد میں طواف کیتا، واللہ ایسی کیفیت سی انج لگدا سی کہ ہن جایا نہیں جانا. لیکن کی کریے، مجبوری ہے. اوتھے رکھن والے رہن دیندے، اوتھے رکھن والے رہن دیندے. اللہ سانو سارے نو اوتھے لے جائے، بار بار لے جائے. اللہ ہر بار لے جائے. اللہ ہر مہینے دے اندر ہی چکر لگوائی رکھے. اللہ اکبر. اللہ اور میرے دل دا بیٹی اللہ میری جان دے مجبوری، میرے دل دا بیٹی اللہ میری جان دے مجبوری، مینوں بیت اللہ وکھلا دے میری حسرت ہو جائے پوری. ربا تیرے در تے دوالے گھما نال حجر اسود چما، ربا تیرے در دے دوالے گھما لالے حجر اسود چما. اللہ اکبر. اللہ بندہ اللہ دے گھر بیت اللہ دے قریب جاندے، بھاویں کلا جائے تنہا جائے اوتھے جا کے دل لگ جاندے. اللہ رشتہ دار کوئی نہیں رہندے، سجن یار کوئی نہیں رہندے، لیکن بندے دیاں محبتاں اس اللہ دے گھر بیت اللہ دے نال لگ جاندیاں نے. بندے دا پیار اس اللہ دے گھر بیت اللہ نال ہو جاندے. او دی وجہ اے کہ بندہ جا کے بیت اللہ ویندا رہندا ہے، آسماناں تو رحمتاں دا نزول ہوندا رہندا ہے. اللہ اکبر. اللہ بیت اللہ تے نظراں پیندیاں رہندیاں نے، گناہ معاف ہوندے رہندے نے. بندہ بیت اللہ دا چکر لاندا رہندا ہے، گناہ مٹدے جاندے نے، درجات بلند ہوندے جاندے نے، نیکیاں دے اندر اضافہ ہوندا جاندا ہے. اللہ اکبر. اللہ اے حضرت ہاجرہ تے حضرت اسماعیل ہے کلے کلے نے، رونق کوئی نہیں، آبادی کوئی نہیں، لیکن اللہ دے خلیل نے ایتھے چھوڑ کے دعا کر دیتی ہے. اللہ اس واسطے جڑ کے چلا کہ قریب تیرا گھر بیت اللہ ہے. تے اللہ سونیا ایک اور دعا کر لگا، ربنا لیقیم الصلاۃ. اللہ اس واسطے چھوڑ کے چلا قریب تیرا گھر تاکہ میری اولاد نمازی بن جائے، تاکہ میرے بچے نمازی بن جان. اللہ اکبر. اللہ تے نال میرے مالکا، میرے خالقا، میرے رازقا میں دعا کرنا فجعل فیدۃ من الناس. میں ایک باپ نا تے باپ کدی بھی برداشت نہیں کردا کہ میرا بیٹا تنخواہ رہے، اودا دل پریشان رہے. اللہ تے رونقاں لا دے، اللہ تے بخارا لا دے. باپ دیاں دعاواں نو رب نے رنگ لائے. اللہ اکبر. اللہ حضرات بنو جرم قبیلے دے لوگ آ گئے نے،
حضرت اسماعیل علیہ السلام دی اس قبیلے دے اندر شادی ہو گئی ہے، جوان ہون دے بعد اللہ کو اکبر اللہ، پھر پہلی بیوی نو طلاق ہو گئی ہے، دوسری بیوی دے نال نکاح کیتا ہے، واقعہ سنتے رہندے ہو لیکن میں گل سمجھانا چاہنا وا، دوسرے نکاح دے بعد حضرت ابراہیم علیہ السلام تشریف لے کر کے آئے نے زمزم دا جتھے پانی دا چشمہ جاری ہویا سی اس مقام تے حضرت اسماعیل علیہ السلام بیٹھے اپنے تیر درست کرتے پہلے حضرت ابراہیم نے آ کے سلام کے آئے تے بیٹے نے اٹھ کے گرم جوشی نال اپنے باپ نو ملے نے محبت دیدار کیتے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے بیٹا میں ایک کام کرنا چاہنا وا، میری مدد کرے گا؟ ابا جی کی کہنا چاہتے جے؟ میں کہنا وا حضرت اسماعیل کہندے ہون گے ابا جی تسی اللہ دے راہ دے اندر میرے کول جان منگی سی، میں تے جان تو بھی انکار نہیں سی کیتا، میں تے ادوں بھی کہہ چھڑیا سی باتی پال یا آباتی معلومات تو مر ابا جی جو تمہیں آرڈر مل گئے، جو حکم مل گئے وہ کر گزرو، میں حاضر ہوں انشاءاللہ مینو صبر کروا لیا وچوں پاؤ گے۔ بیٹا میرا دل کر دے اللہ دے گھر بیت اللہ دی تعمیر کریے، اللہ دے گھر بیت اللہ نو تعمیر کرے۔ بابا جی میں حاضر ہوں، میرے ذمہ کیے بیٹا تو مزدوری کرنی ہے، میں مستریاں والا کام کرنا ہے۔ بیٹا تو مزدوریاں کرنیاں نے، تو پتھر لے کے آنے نے تے میں پتھر لگانے نے، اور اللہ دے دو پیغمبر نے، باپ بھی پیغمبر ہے تے بیٹا بھی پیغمبر ہے، تے کر دے کی پہنے اللہ دا گھر بناندے پے، کی کردے پے نے؟ مسجداں بنانا، مسجداں نو آباد کرنا، مسجداں دی تعمیر کرنا ہے نبیاں دی سنت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام بیت اللہ دیاں دیواراں اٹھاندے جاندے نے، تعمیر کردے جاندے نے۔ قرآن نے نقشہ بیان کیتا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ ایک ایک پتھر لاندے جاندے نے تے باپ بیٹا کہندے جاندے نے ربنا تقبل۔ بندہ بڑے بڑے کام کر جاندا ہے، دنیا تے بڑیاں نمازاں پڑھ جاندا ہے، دنیا تے بڑیاں قرآن پاک دیاں تلاوتاں کر جاندے، بڑیاں مسجداں بنا جاندے، بڑے مدرسے بنا جاندے، بڑیاں سخاوتاں کر جاندے، بڑے بڑے رفائے عامہ تے کم کر جاندے، بڑے بڑے حج عمرے کر جاندے۔ یار انہاں دا مول اودوں ہی پینے جدوں رب دی بارگاہ دے اندر قبول ہونے نے۔ انہاں نیکیاں دا مول اودوں ہی پینے جدوں اللہ نے انہاں نیکیاں نو قبولیت دے دینی ہے۔ نماز پڑھیا کر تے پڑھیا کر ربنا تقبل منا، پڑھو نا ربنا تقبل منا۔ اللہ جمعہ پڑھوا سے آیا ربنا تقبل منا، اللہ جمعہ پڑھان واسطے آیا ربنا تقبل منا۔ مسجد کے اندر اللہ 1000 روپے دے کے جا رہے ہیں ربنا، ربا 10 روپے دے کے جا رہے ہیں ربنا تقبل منا۔ اللہ تیرے گھر دے نال تعاون کر کے جا رہے ہیں، تیرے گھر دی تعمیر کے اندر حصہ پا کے جا رہے ہیں، یتیم بچی دی شادی تے تعاون کیتا ہے، ماڑیاں نو راشن لے کے دیتا ہے، غریباں دی مدد کیتی ہے، اے پیسے دے کے راشن دے کے تصویراں بنا کے فیس بک تے نہیں پائیاں، اللہ تیری رضا دی خاطر نیکیاں کیتیاں نے ربنا ربنا تقبل منا۔ بس مالکا تو قبول کر لی، مینوں اللہ دی قسم عمل چھوٹا ہوئے گا رب قبول کر لوے گا،
عمل کرم دا مل پہ جائے گا. عمل پاویں حج والا ہوئے, عمل پاویں عمرے والا ہوئے, عمل پاویں تلاوت والا ہوئے, عمل پاویں عبادت والا ہوئے, عمل پاویں شہادت والا ہوئے, عمل پاویں سخاوت والا ہوئے, جے قبولیت نہ ملی تے مل پینا. جے مل ادو ہی پینے جدوں اللہ دی بارگاہ دے اندر قبولیت ہونی ہے. عمل کریا کرو نالے قبولیتیاں دعاواں بھی کریا کرو. اللہ دے پیغمبر دعاواں کردے جاندے نے, اللہ نے قبولیت دتی ہے, اللہ نے ساری ہی دعاواں قبول کر لیاں نے, اور بیت اللہ تعمیر ہو گیا ہے. اللہ اکبر. اللہ دے خلیل نے پہلی دعا کیتی سی, اللہ اس جگہ تے رونقاں لا دے. ہن ویکھو کئی سو سال گزر گئے نے حضرت خلیل اللہ نو اس دنیا تو گیا, لیکن مدن پورے دی مسجد اندر بیٹھا تڑپدا پیا ہے. اللہ مینوں پر لگ جان جا کے میں انہاں تھاواں دیاں زیارتاں کر لواں. اللہ اکبر. وہ جنہ کولے پیسے نے وہ پیسے لگا کے جاندے نے, تے جنہ کولے پیسے کوئی نہیں اللہ دی قسم غریب لوگ زیادہ اللہ دے گھر دی زیارت واسطے جاندے نے, ماڑے لوگ زیادہ اللہ دے گھر دی زیارت واسطے جاندے نے. او دی وجہ کوئی ہے کہ اللہ دے خلیل دیاں دعاواں نے فجعل عبیدۃ من الناس, فجعل عبیدۃ من الناس. ہر بندہ تڑپدا پیا تے کہندا پیا اے اللہ او دن چھتی آوے, ہر مومن مکے جاوے. اللہ او دن چھتی آوے, اللہ او دن چھتی آوے, ہر مومن مکے جاوے. کتے زندگی مک نہ جاوے, ہر مومن مدینے جاوے. اگ بڑک دیے وچ سینے کہندا جانے مکے مدینے. اگ بڑک دیے وچ سینے کہندا جانے مکے مدینے. او بختاں والے جینے, او بختاں والے جینے, اور جنہ ڈیرے اوتھے لائے. اللہ او دن چھتی آئے, ہر مومن مدینے جائے. اللہ او دن چھتی آئے, ہر مومن مدینے جائے. ساڑھے کو میزبان سن, اللہ کہنے میں 35 سال ہو گئے مدینہ پاک آیا تو میرا دل نہیں کرتا مدینیوں باہر جان واسطے. میں کیا وجہ کی ہے؟ کہنا حضرت جی کتے مدینیوں باہر نکلیے موت نہ آ جائے, دل کر دے موت آئے تے مدینے دے اندر آئے. اللہ اکبر. اگ بھڑک دیے وچ سینے کہندا جانے مکے مدینے. او بختاں والے جینے, او جنہ ڈیرے اوتھے لائے. اللہ او دن چھتی آئے, ہر مومن مکے جائے. اللہ میں صدقے جاواں حضرت ابراہیم دیاں دعاواں فجعل عبیدۃ من الناس تغوی الیہم وارزقہم من الثمرات. پہلی دعا اللہ سونیا میں بچیاں نے اس واسطے تے چھڑ کے چلنا تاکہ میرے بچے نمازی بن جان. اللہ نے وہ دعا بھی قبول کی تھی, قرآن نے ذکر کیتا ہے. حضرت اسماعیل آپ بھی نمازی تے اپنی اولاد نو بھی نماز دا حکم دین والے. تے دوسری دعا اللہ دے خلیل نے کی تھی, اللہ سونے اس جگہ تے رونقاں لا دے. اے بیا بہانے ایتھے رونق کوئی نہیں, آبادی کوئی نہیں. اج ویکھو اوتھے جا کے پیر رکھن دی تھاں وی لبدی. بعد دفعہ نا اتھوں دے مقامی انتظامیہ نو رکاوٹاں لانیاں پیندیاں نے. ایسا اوتھے رکاوٹاں لانی, کئی ساتھی نا اوتھے جا کے پریشان ہو جاندے.
رکاوٹاں لاندے نے مقامی انتظامیہ شرطے پولیس والے کہ تاکہ اندر رش نہ پوے بگدڑ نہ مچے پریشانی نہ ہوئے تو کئی بندے پریشان ہوئے نہ گھوم کے آنا پیندا ہے تے تھک جائیدا ہے ساتھی سمجھدے نہیں کہ اے جن قدم اٹھ کے جانے نے اے قدم ساری برکت والے اے سارے قدم ہی خیر والے جن قدم پتہ نہیں اللہ نے اور قبولیت دیتی ہے کہ پہلے 100 قدم چلنا سی تے 100 اور ود گیا تے 100 نیکیاں اور ود گیا اللہ اکبر ہے تے رب دی قبولیت ہے نا اللہ اکبر اللہ اور یہ بات ذہن نشین کر لینی چاہیے جتنیاں بھی عبادات نے سب تو مشکل کوئی عبادت ہے وہ حج عمرہ ہے سب تو مشکل عبادت کیڑی ہے حج عمرہ اس واسطے میں شروع دے اندر بھی کہا ہے اللہ دی قسم ایڈی مشقت دے باوجود ہر بندہ چاہتا ہے مینو ہر ہفتے بعد موقع ملے تے میں جا کے عمرہ کرا مینو بڑے سارے دوست احباب نے اتنے دعوتاں دیتیاں جی فلاں شہر چلیے میں نہیں گیا الحمدللہ اللہ دی رحمت اور توفیق خاص نے اتنے رہ گئی اللہ دیاں عبادتاں کیتیاں طائف دے ایک ساتھی سن مولانا افتخار بٹو صاحب حفظہ اللہ اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے محترم انجم بشیر بٹ صاحب او ساڈے انہاں بار بار اصرار کیتا کہ طائف تشریف لے کے آؤ میں کہ چلو چلنے ہاں نبی پاک نے اس شہر دے اندر جا کے پتھر کھا کے توحید دا پیغام دیتا ہے اسی جگہ تے ویکھ کے آئیے اللہ اکبر لگ گئے زیارتاں کیتیاں پھر اللہ نے توفیق دتی او بنو سعد قبیلہ جتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بچپن گزریا کو سبحان صدقے جاواں واللہ میں اوتھے گیا جس جگہ تے سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دا گھر سی اوتھے نشانات موجود نے مکان تے نہیں رہ گئے پرانا وقت سی وہ ختم ہو گئے لیکن اس مقام تے جا کے عجیب روحانیت ویکھی تے اوتھوں دے مقامی لوگاں دے بارے سانو شیخ افتخار بٹو صاحب نے دسیا کہن لگے جڑے ایتھوں دے مقامی لوگ نے وہ کہندے نے اسی نبی پاک دے ماموں ہاں اسی نبی پاک دے یار کڈی نصیباں دی گل ہے کڈے مقدراں دی گل ہے اللہ اکبر تے اوتھے نا نال کوئی ساتھی سی کہن لگے قاری صاحب نعت سنا دیو اللہ میں 100 لوگ کہندے نے جی بھابی نبی پاک دی نعت نہیں پڑھتے نبی پاک نال محبت دا اظہار نہیں کرتے میں اوتھے جا کے بھی الحمدللہ اے سنایا ایمان ودھاونے لئی ایک نعت سنا دیواں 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 ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ساڈے پیر محمد نے صلی اللہ گونج پہ جے ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان ودھاونے لئی ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوویں ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوویں آقا دیا قدماتوں مدنی دیا قدماتوں عربی دیا قدماتوں ہر جان لٹا دیواں عربی دیا قدماتوں ہر جان لٹا دیواں ساڈے پیر محمد نے اور بدتاں وال جاوینا میرے پیر دا راہ چھڈ کے رسماں وال جاوینا ساڈے پیر دا راہ چھڈ کے ایویں رولدا رول جاویں گا ایویں رولدا رول جاویں گا تینوں نیک صلاح دیواں
ایویں رڑ جاویں او تانوں خوشخبری سناواں الحمدللہ اللہ دی قسم اوتھوں دے بڑے بڑے علماء کرام نال میری ملاقات ہوئی انہاں کہیا پاکستان دے لوگاں نوں جا کے خوشخبری سنا دیو عرب دی دھرتی ہوئے جڑے لوگ اوتھوں آ کے ایتھے پاکستان دے اندر پروپیگنڈا کردے نے جی اوتھے اے ہو رہی ہے اے ہو رہی ہے اے ہو رہی ہے اے ہو رہا ہوئے گا لیکن اللہ دی قسم عرب دی دھرتی تے نہ شرک ہو رہی ہے نہ بدعت ہو رہی ہے اج بھی اوتھے توحید و سنت دا جھنڈا لہرا رہی ہے اور قیامت تک لہراندا رہے اللہ اکبر لا شرک بھی کوئی نہیں تے بدعت بھی شرک بھی کوئی نہیں تے بدعت بھی اسے مقام تے نا جس جگہ تے نبی پاک دا بچپن گزریا اوتھے نے ایک درخت سی جس درخت دے نیچے مقامی لوگ دس دے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ چاک ہویا نبی پاک دا سینہ چاک ہویا لوگ بڑی عقیدت نال اوتھے آن لگ گئے تے اوتھے کوئی لوگ نا انج دے کام بھی کرن لگ گئے جڑے شرک دے اندر پائے جاندے سن جڑا کرن دے نال شرک دا شیبہ شک پیندا سی انہاں اوتھوں درخت ہی ختم کر دیتا جتھے شرک دا شک بھی پوے انہاں جڑ تو مکا چکا اللہ اکبر اللہ کیونکہ عقیدہ توحید تے سارا کچھ عقیدہ توحید تے اللہ اوتھے پھر روزہ پاک تے جائیے ماشاءاللہ اللہ انہاں جواناں دی حفاظت فرمائے او جڑے روزہ پاک دے پہرے دار چوکیدار بن کے کھڑے نے اللہ انہاں دیاں جوانیاں چ برکت فرمائے کئی تے بدبخت انہاں نو گالاں کر دین نا کئی انہاں واسطے برے میں اپنے کاناں نال سنے نے اللہ اکبر اللہ انہاں نو اوتھے جا کے گالاں کڈ دین وجہ کی ہے کہ او شرک نہیں کرن دیندے کی نہیں کرن دیندے او بولو کی نہیں کرن دیندے شرک نہیں کرن دیندے اللہ اکبر اللہ دعا منگنی چاہیے کدے کولوں اللہ کولوں تے دعا دا سنت طریقہ ہے کہ قبلہ رخ ہو کے منگنی چاہیے ویسے تے کتے بھی بندہ کھڑا ہوئے جویں ہاتھ چک لوے اللہ قبول کر لیندا ہے تے دعا منگن دا طریقہ کی ہے منہ کدھر ہونا چاہیے ہے قبلے وال تے کئی ساڈے ندان بھائی ادھر روزہ پاک والا ہاتھ چک لیندے نے تے او کہندے نے حرام ہے انج کرنا شرک ہے دعا کدے کولوں منگنی ہے او بولو دعا کدے کولوں منگنی ہے اوتھے پڑھنا ایتھے تانوں گل سمجھاواں ہو سکدا میری گل سمجھ دے اندر آ جائے اسی نبی پاک تے درود پاک پڑھنے تے کتھوں شروع کرنے سارے پڑھو ماشاءاللہ اللہم صلی علی محمد وعلی ہن اسی درود پاک پڑھ رہے ہاں تے سب تو پہلا دعا کدے کول کیتی بولو کدے کول کیتی اللہ کولوں اللہ دی قسم درود پاک ہی عقیدہ توحید سمجھاندا ہے درود پاک بھی بھیجنا ہے تے پہلے او بولو مینوں یاد آئے مولانا محمد حسین شیخو پوری دعا کرو جتھے بزرگ لیٹے انہاں دی قبر تے لاکھ کروڑا رحمتاں دا نزول فرمائے او فرمایا کرتے سن تے ایک بندے نال انہاں دا واسطہ پیا گل بات ہوئی کہن لگے ساڈا درود پاک ڈائریکٹ جاندا ہے تے مولانا شیخ القرآن رحمت اللہ علیہ فرمان لگے ساڈے نصیباں دے کیا کہنے ساڈا درود پاک آسماناں تے جاندا ہے اوتھوں مہر لگ کے سونے نبی تک جاندا ہے چلو پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ دی قسم اس دھرتی تے شرک اس دھرتی تے شرک کوئی نہیں اللہ سانو بھی شرک تو بچا کے رکھے پھر بڑیاں بڑیاں عجیب حرکتاں لوکاں دیاں ویکھیاں میں گیا میدان احد دے اندر جتھے سید الشہداء حضرت امیر حمزہ بولو رضی اللہ تعالی عنہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمایا دیگر صحابہ شہداء احد دیاں اوتھے قبراں موجود نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے ایک بزرگ سی لال داڑھی ماشاءاللہ انہاں دی تے انہاں نال کوئی ساتھی سن کہن لگے جی انہاں نو کہن لگا تسی جاؤ میں کچھ گلاں کرنیاں نے ایتھے انہاں جی لائیو کال چلا لی ویڈیو کال تے کہن لگا میں اپنے کاناں نال سنیا کہندا جی ایتھے نجدی وابی ہیں انہاں جنگلے لائے ہوئے نے قبر تے کائیں نہیں جان دیندے قبر تے میں کیا بزرگو جے جنگلے نہ لگے ہوندے تے تساں ایتھے مٹی بھی کوئی نہیں سی چڑھنی تساں ایتھے مٹی بھی کوئی نہیں چھڑنی سی او جگہ ایسی ہے جتے شرک جتے شرک نہیں تے ایک مولوی صاحب نے ویکھیا انہیں بھی لائیو کال چلائی ہوئی تے کہن لگیا کامران دی ماسی نو اللہ فلاں عطا کرے ہیں کیسی گل ہے بھی قبر تے کھڑے ہو کے
تے ایہو جیاں چیزاں مطلب انہوں نے سارے خاندان دے لوگاں دے میں کہ لگدا ہے مولوی کوئی 1000 ریال لے کے آئے وہ پورے کر رہا کھرے کر رہا بھی یہ پکے ہو جان میرے تے اگلے سال پھر آواں تے 2000 ریال لبے اللہ دعا کرنی ہے تے بیت اللہ دے اندر کرو ریاض الجنہ دے اندر بیٹھ کے کرو اللہ اکبر اللہ اوتھے شرک کرن دیندے ہو بولو تے شرک کرن دیندے اللہ دعا کرو اللہ ساڈی زندگی ساڈا عقیدہ شرک تو پاک بنا دے اللہ سانو سنت والی زندگی نصیب فرمائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹائم تو بھی گیا ہلے تک تے مکے پھرنے مدینے جانا ہے سی تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا اللہ دے خلیل دیاں دعاواں دا ذکر فرمایا اللہ دے خلیل کہندے اللہ لوگاں دے دل اس جگہ وال پھیر دے اس جگہ وال پھیر دے لوگاں دے دل مالک اس جگہ وال پھیر دے آج ساری دنیا تڑپ دی پئی ہے ایک اور دعا کیتی اللہ میری اولاد نو مکے دے باسیاں نو اللہ پھلاں دا رزق عطا فرماؤ مینوں کائنات دے رب دی قسم مکے دے مقامی پھل تے ہے ہی کوئی نہیں لیکن مکے دے اندر ہر پھل لب جاندا ہے ہر پھل مل جاندا ہے ہلے تک 4 5 6 مہینے پہلے اے مینگو دا موسم پاکستان دے اندر آن دا لیکن مکے دے اندر امب پہنچ گئے نے ہیں اے دعاواں کدیاں نے حضرت خلیل دیاں ایک باپ دیاں دعاواں نے ایک او پیو دیاں دعاواں لیا کرو بد دعاواں اللہ اکبر اللہ اوتھے جو مطلب پھل کھاندا ہے نا مانس ونے پھر باپ دی قدر باپ دی دعا دا احساس ہوندے جڑا بندہ باپ کول دعا لوے اللہ دی قسم اللہ دی کانڈ نہیں جے لگن دیندا باپ دی بے قدری نہیں کرنی عزت کرنی ہے جتنی عزت کرو گے اللہ اتنی زیادہ عزت دے گا جیسا کرو گے ویسا اللہ اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک اللہ تعالی قرآن پاک نازل فرمایا حضرت خلیل دیاں دعاواں دا ذکر کیتا ساریاں دعاواں پوریاں ہوئیاں ہن کائنات دے لوگوں دے اندر عمرات تے واپسی دعا کرو اللہ تعالی اے حاضریاں لگواندا رہے تے اپنے گھر دیاں زیارتاں کرواندا رہے ہن بندہ جاندا ہے پاکستان تو نکلیا فیصلہ آباد تو نکلیے اللہ اکبر اللہ لاہور دے ایئرپورٹ تو فیصلہ آباد دے ایئرپورٹ تو نکلیے چلدا چلدا جدے جا گزرے 1.5 2 گھنٹے دا سفر کیتا ہے مکہ المکرمہ دے اندر پہنچیے احرام بنے ہوئے رستے دے اندر پڑھدا جاندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک اللہ اللہ دی قسم نہ جملیاں دے اندر بڑا پیار جے انہاں جملیاں دے اندر بڑی محبت ہے بندہ کہندا اللہ میں 2 چادراں بن کے تیرا غلام بن کے حاضر ہویا اللہ اکبر اللہ تے بندہ جاندے اینے کر کے جا کر کے بیت اللہ دے مطاف دے اندر داخل ہوندا ہے یہ بندہ باب فاحت تو داخل ہوئے تے سامنے نظراں پیندیاں نے بیت اللہ تے بیت اللہ تے نظراں پین دی تیرے بندے دے 10 گھنٹے دیاں تھکاوٹاں جی مک جاندیاں نے بندے دے 10 گھنٹے دیاں تھکاوٹاں جی مک جاندیاں نے ہن بندہ بیت اللہ دے مطاف دے اندر داخل ہو گیا مطاف دے اندر داخل ہو گئے تے پہنچ گئے حجر اسود تے پڑھدا کیے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا حجر اسود کو طواف دا آغاز کرنے او حجر اسود نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں اللہ
اللہ تعالی نے اینو نازل کیتا سی اے دا رنگ دودھ نالو سفید سی ابن آدم دیاں خطاواں دی وجہ کر کے دا رنگ سیاہ ہو گیا ہے جڑا بندہ حجر اسود نوں بوسا دیندے قیامت دا دن ہوئے گا اللہ تعالی حجر اسود نوں دو اکھاں وی عطا کرے گا تے زبان وی عطا کرے گا اے اکھاں نال ویکھ کے پہچان لوے گا تے بول کر کے او دے حق دے اندر سفارش کرے گا گواہی دے گا جنہیں نوں بوسا دیتا گیا اللہ اکبر اللہ کائنات دے لوگ تے اور بخاری دی حدیث سنانا چاہنا میں عبادات دے نال عقیدہ توحید تے وی پکا رہنا بھی ضروری ہے اللہ حضرت عمر رضی اللہ تعالی بیت اللہ دا طواف کر دے پہنے تے چلدیاں حجر اسود تے آ گئے نے ہاتھ رکھ لین تے بوسا دین لگے نے تے نال ساتھی ویندے پہنے عمر کی کرن لگے نے فرماندے نے حجر اسود گل سن نہ تو ایک پتھر ہے نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے میں تینو بوسا اس واسطے دیندا پیا واں کہ میں اپنے سونے محمد نو تینو چم دیاں ویکھیا اے صلی اللہ علیہ وسلم حضرت عمر نے مینوں تانوں سمجھا دیتا اے پتھر نفع نقصان دے مالک او بولو پتھر نفع نقصان دے مالک اے پتھر اپنی جگہ تو حرکت نہیں کر سکتے تے میری تیری قسمت بدل سکتے اور جڑے کروٹ نہیں بدل سکتے وہ قسمت بدل سکتے اللہ جی حجر اسود نفع نقصان دا مالک نہیں پھر دنیا دا کوئی بھی پتھر نفع نقصان دا مالک اللہ اکبر لائے جھوٹے مولویاں کاروبار بڑھائے نے اے پیرا جھوٹے کاروبار بڑھائے نے فلاں پتھر پالو تے فلاں پیدا ہوئے گا فلاں پتھر پالو فلاں پیدا ہوئے گا وہ جنتی پتھر نفع نقصان دا مالک نہیں پھر دنیا دا کوئی پتھر بھی نفع نقصان دا مالک ہو سکتا ذرا گج کے بولو نفع نقصان دا مالک کون ہے ہاں بولو نفع نقصان دا مالک کون ہے اللہ ہے تے کلا ہے اللہ اکبر لا عمرہ حج عقیدہ سمجھاندا ہے اپنے عقیدے بھی درست کرو اور بندہ حجر اسود تو طواف دا آغاز کر دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندہ بیت اللہ دا طواف کردا ہے ہر قدم دے بدلے اللہ تعالی 10 گناہ معاف کر چھڑدا ہے بندہ بیت اللہ دا طواف کردا ہے ہر قدم دے بدلے 10 گناہ معاف 10 نیکیاں ملدیاں نے تے 10 درجات بلند ہوندے نے اللہ اکبر اللہ تے سعودی حکومت نے ایک بڑا سونا فیصلہ کیتا ہے بغیر احرام تو بندہ مطاف دے اندر نہیں جا سکدا اودی بجائے وے اوتھے انہاں فرق ختم کر دیتا ہے پاویں کو امیر آیا ہے پاویں کو غریب آئے طواف کرے گا تے 2 چادراں پہن کے کرے گا طواف کرے گا تے 2 چادراں اوتھے امیری غریبی دا کم مک گیا کہ پھر اللہ دی قسمیں اسے بندہ مطاف وچ بیٹھا ہوئے نا تے بڑے بڑے لوگ اپنی اپنی بولیاں وچ رب نو پکار دے نے تے منظر ویکھن والا ہوندا ہے رب دے دروازے تے آ کے لوگ انج رب نو مناندے نے جویں بچہ اپنی ماں نال رس جائے تے ماں نو رو رو کے مناندے اللہ اکبر آوازاں بلند نے اونچی اونچی رو کے رب نو پکار رہے نے تے اللہ تعالی اپنے بوئے تے آیا نو خالی موڑدا اللہ اپنے دروازے تے آیا نو خالی نہیں موڑدا اللہ جھوڑیاں بھر کے دیندا جے اوے کائنات دے لوگوں ایک کوئی سہارا ہے ایک کوئی در ہے جتھے دکھاں دی دوا ہے جتھے مرداں دی شفا ہے ایک کوئی دوار ہے جتھے جا کے مشکلاں حل ہوندیاں نے جتھے پریشانیاں دور ہوندیاں نے جتھے جا کے ٹینشناں دور ہوندیاں نے او ایک کوئی در ہے او اللہ دا گھر ہے جنوں بیت اللہ کہندے نے دعا کرو اللہ سانو اے دنیا دے دکھڑے جتنے نے اتنے جا کے سنان دی توفیق عطا فرمائے مینوں اللہ دی قسمیں بندہ اتنے رب نو جا کے اپنے دل دیاں گلاں سناندا ہے جویں جویں سناندا ہے اوویں سکون آندا ہے ٹینشناں مکدیاں جاندیاں نے توجہ کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آغاز حجر اسود تو کرنا ہے، طواف کرنا ہے، ایک قدم دے بدلے 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجات بلند۔ اللہ اللہ تے کتے دوسری منزل تے طواف کرنا پہ تقریباً 1 کلومیٹر ایک چکر دا بن دے، بندہ 7 کلومیٹر دے اندر اللہ طواف مکمل کردا ہے۔ لیکن اللہ دی قسم ساڈے ورگے نکمے جڑے چل دے کوئی نہیں، شہر ہی کوئی نہیں کر دے، اوتھے جا کے 7 کلومیٹر سفر بھی کرن تے پتہ ہی کوئی نہیں لگدا۔ اللہ وجہ کی ہے، وہ جگہ برکت والی ہے، وہ جگہ خیر والی ہے، وہ جگہ رحمت والی ہے۔ اللہ فرماتے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ اکبر۔ اور دعاواں بندہ بڑیاں منگدا ہے ایتھے رہ کے مسجد قباء دے اندر بیٹھ کے، فیصلہ آباد دی کسی مسجد دے اندر بیٹھ کے، اپنے گھر دے اندر مصلی ڈا کے بندہ دعاواں منگدے، لیکن وہ منظر بڑا عجیب ہوندے جدوں بندہ جا کے اپنا سینہ ملتزم نال لا دیندے، این کر کے بیت اللہ دے دروازے نو ہاتھ پا کے کہندا ہے اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفۃ عینی وَأَصْلِحْ لِي شَأْنِي كُلَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ۔ یار دروازے تے آیا نو تے دشمن بھی معاف کر دیندے نے، دروازے تے آیا نو تے بڑے بڑے جناب دل سخت والے بھی معاف کر دیندے نے۔ تے رب نے تے اپنے رحمت دے اپنے قرآن پاک دے اعلان کیتا ہے نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ اللہ نے تے اپنے قرآن پاک کے اندر اعلان کیتا ہے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ رب نے تے اعلان کیتا ہے، بلکہ بیت اللہ دے غلاف تے ایتاں لکھی ہوئیاں نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ اللہ اکبر۔ میں تے ایتھے پورے پاکستان دے اندر لوگاں نو سنایا تے اوتھے بیٹھ کے بھی کیا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا، اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا، میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا، میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی، میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی، میرے جرم کا تماشا نہیں ہونے دیتا، میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا، اور اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے ہمیں، اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتا۔ ملتزم دے نال بندہ چمڑ دے، اپنے دل دیاں گلاں اپنے رب نال کر دے، تے ایک رب ہی ہے جڑا راز نو، ایک رب ہی ہے جڑا راز نو راز رکھ دے، ایک رب ہی ہے جڑا راز نو راز رکھ دے۔ اللہ کو اکبر۔ اللہ کو پریشانی ہوئے تے لوگاں نو سنانی، کینو سنانی ہے؟
اج کسی نو سنائے گا کل تینوں تانا دے گا مینا مارے گا لیکن رب دے دروازے تے آ کے جو سنائے گا رب پردے بھی پائے گا عطا بھی فرمائے گا اتوں بندہ نکل دے تے اگے حتیم آ جاندے کی آندے حتیم آ جاندے حتیم وہ جگائے اللہ کو اقبل معاشر رضی اللہ تعالی فرماندیاں نے میرا بڑا دل کردا سی میں بیت اللہ دے اندر نماز پڑھاں تے نبی پاک نے میرے بازو تو پکڑیا حتیم دے اندر داخل کر دیتا آپ فرماندے نے عائشہ حتیم دے اندر نماز پڑھ لے انجی جویں اللہ دے گھر بیت اللہ دے اندر نماز پڑھ لئیے اللہ اللہ اور بندہ چلدا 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 طواف دے اندر دعاواں کردا ہے قرآن پڑھدا ہے ذکر کردا ہے تے چلدا چلدا رکن یمانی تے آ جاندے تے ایتھے پہنچ کے بندہ پڑھنا شروع کر دیندا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار سات چکر بندہ لگاندے اس تو بعد جدوں بندے دے سات چکر مکمل ہوندے نے تے مقام ابراہیم وال بندہ واتخذ اللہ ابراہیم واتخذوا من مقام ابراہیم مصلی پڑھدیاں مقام ابراہیم وال چلا جاندے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مقام ابراہیم اور حجر اسود او پتھر نے جڑے اتنے زیادہ نور والے سن اللہ نے زمین تے بھیجی انہاں دا نور ختم کر دیتا ہے اگر انہاں دا نور سلامت رہندا تے انہاں دی روشنی دے نال مشرق تے مغرب روشن ہو جاندے اللہ اکبر اے مقام ابراہیم او پتھر جدے دے کھڑیاں ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کی تھی اللہ دے بارے اللہ نے قرآن پاک اندر فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی اے نماز دی جگہ بنا دیتی ایتھے دو رکعتاں ادا کیتیاں نے جڑ بندہ پیچھے نو ٹر پہ آئے پیچھے نو ٹر پہ آئے تے پیچھے زم دے کولر نے پیچھے زم دے حاجی صاحب کہہ رہے ہیں کاری صاحب سانو اج سیر کرانی ہو رہی جی سیر یہ سیر کر دے پاویں اثر ہو جائے ہاں توجہ کرنا اللہ غور کرنا توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام مقام ابراہیم اوتھے بندہ دو رکعتاں پڑھن دے بعد اینے کر کے پیچھے نو جاندے تے اوتے زمزم دے کولر نے او زمزم دا پانی نبی پاک نے فرمایا اے بندہ پی لیندے تے انج جویں کھانا کھا لیے بھوک مک جاندی ہے پیاس مک جاندی ہے تے اے دے پین دے نال اللہ تعالی مرضاں ختم کر دیندا ہے اللہ اکبر اللہ وٹیوں پہ پسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے ہڈیوں پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے ساڈے وقت اترو تا تھم دے رج کے زم پلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بڑا مولا تے لے کے ویزے خلیل دے دیرے دے آندے لوکی چار چوبیرے دے نہیں فکر توپ ہنیرے دے ساڈی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کر لے اور بندہ زمزم دا پانی پیندے تے اگر بندہ بھوک بھر کے سر تے پا لوے تے اے بھی جناب طریقہ موجود ہے اللہ چہرے تے پا لوے صدکے جاواں انہاں دے نصیباں دے جڑے زمزم پیندے وی نے تے اپنے سر تے پاندے وی نے تے چہرے وی دھوندے نے ایتھوں بندہ ہن صفا وال چلا جاندے پڑھدا ان الصفا والمروہ من شعائر اللہ ان الصفا والمروہ من شعائر اللہ پڑھدیاں اللہ اکبر اللہ اکبر پڑھدیاں صفا تے پہنچ جاندا ہے تے اوتھے کھڑے ہو کے بندہ کہندا لا الہ الا اللہ وحدہ لا شریک لا لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو علی کل
شيء قدير لا إله إلا الله وحده أنجز وعده ونصر عبده وهزم الأحزاب وحده۔ پھر بندہ نبی پاک فرماندے نے راج راج کے دعاواں کرے، جنیاں کو دعاواں آندیاں نے، جنیاں کو دعاواں کیتیاں جاندیاں نے، اے بندہ دعا کردا ہے، پھر بندہ صفا تو شروع کر دیندا ہے ابداؤ بما بدا اللہ۔ ہن بندہ صفا تے چلدا ہے تے اگے نا سعودی حکومت نے اوتھے گرین لائٹاں لا دتیاں نے، سبز لائٹاں لا دتیاں نے، اوتھے او نشان دے کیتی ہے جو ایتھے پہنچنا تے مرداں نوں چاہیدا ہے تیز دوڑن۔ اللہ اکبر، وجہ کی ہے ایتھے ماں ہاجرہ دوڑیاں سن، ایتھے اماں ہاجرہ ایک ماں دوڑی سی، ایک ماں ہائے ہائے حج عمرے دے اندر ماں باپ دی محبت نظر آندی ہے۔ اللہ اکبر اللہ، تے او بندہ کڈا خوش نصیب ہے جیڑا عمرہ کرن جاندا ہے تے نال امی ہوندی۔ اللہ اکبر، میں نا اسے مقام تے نا صحیح کر رہا سا تے ایک نوجوان نو ویکھیا وہ ویل چیئر تے اپنی وال نو طواف کروا رہا سی، میں اگے ہویا میں چلو میں بھی حصہ لے لواں، میں کہا مینوں تھوڑا جا کروان دیو طواف، صحیح کروان دیو۔ تے او نوجوان کہنے لگا جی ہے پاکستانی، کہندا جی یہ میرے حصے دے اندر عظمت آئی ہے، میں کسی ہور نو نہیں آن۔ ایسے بھی خوش نصیب نے ساڈے ایک ساتھی نے ایتھوں ہزارے دے، میں انہوں نے ویکھیا اللہ اکبر اللہ، عشاء دی نماز پڑھ کے نکلے تے اپنے والد گرامی نو انہاں اپنی ویل چیئر تے بٹھایا، واپس ہوٹل وال لے کے آ رہے سن۔ تے میں کہا جی مشقت تے ہوئے گی، کہنے لگے جی یہو جی سعادت لبدی پلا کہ بدبخت تے ماں باپ نو پانی نہیں پوچھدے، ماں باپ دا حال نہیں پوچھدے، لیکن نصیباں والے او لوگ جڑے نال لے کے جاندے نے تے اوتھے جا کے صحیح بھی کرواندے نے تے بیت اللہ دا طواف بھی کرواندے نے۔ ساڈے نال ساتھی سن دو، انہاں دیاں والدہ نال سن تے ماشاءاللہ اللہ انہاں دیاں جوانیاں چ برکت فرمائے۔ اللہ دی قسم میں منبر تے کھڑا اپنی والدہ نو لے کے جاندے سن، طواف کراندے سن تے میں انہاں دے متھے تے وٹ نہیں ویکھیا، متھے تے یار بڑی وڈی سعادت جے، بڑی وڈی سعادت جے، کدی اپنی ماں دا دل نہ دکھانا، اپنے باپ نو ناراض نہ کرنا۔ بندہ 7 چکر لاندے، صفا تو مروہ تے گیا ایک چکر، مروہ تو صفا تے دوسرا چکر، پھر اسی طرح جو جویں صفا تے دعاواں کیتیاں مروہ تے دعاواں، 7 چکر لگوان دے بعد بندے نے کئیاں زلفاں رکھیاں نے، کئیاں وار رکھے نے، تے نبی پاک نے فرمایا جڑا ٹینڈ کرواندے او دے واسطے رحمت دی نبی پاک نے 3 باری دعا کیتی ہے، جڑا وال کٹواندا ہے نبی پاک نے دے واسطے 1 باری دعا کیتی ہے۔ ہن بندہ عمرہ کر کے فارغ ہو جاندا ہے، گناہاں تو پاک ہو جاندا ہے، اللہ اکبر اللہ، تے پھر اللہ موقع عطا کردا ہے مسجد حرام دے اندر نماز پڑھن دا، بندہ 1 نماز پڑھ دے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کردا۔ 1 نماز پڑھیا کنیاں نمازاں دا ثواب ہے، 1 لاکھ نماز دا ثواب انشاءاللہ۔ مدینے دیاں گلاں میرا دل تے ایسی کہ آج ہی مکا دیواں، لیکن مدینے دیاں گلاں اگلے جمعے سناواں گے۔ اللہ تعالی سانو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمایا۔ قرآن کی اعلان کر رہی ہے وہ ایڈیاں عظمتاں والیاں جگہ، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ مشہد کے جانا، اللہ نے اس تھاواں دیاں قسماں اٹھائیاں نے کہ اللہ فرماتے ہیں لا اقسم بہذا البلد، اللہ سانو سارے انہاں جگہ دیاں زیارتاں نصیب فرمائے۔ پر اللہ دی قسم گل مکانا چاہنا او تے منظر بڑا پیارا ہوندا ہے، مغرب دی نماز دا ٹائم ہوئے، عشاء دی نماز دا ٹائم ہوئے، تہجد دی نماز دا، اللہ فجر دی نماز دا ٹائم ہوئے، ایمان دے نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے، یعنی قرآن پاک پڑھیا جاندا ہوندا ہے تے سینے دے اندر ٹھنڈ پیندی جاندی ہے۔ تے شیخ عبدالرحمان السدیس حفظہ اللہ جدوں قرآن پڑھ دے اللہ دی قسم انہاں دا انداز ہی وکھرا ہے، تے پڑھ دے کی نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا اللہ اتھے جا کے اپنے گھر دیاں آدریاں نصیب فرمائے 5 وقت دی نماز با جماعت اتھے جا کے پڑھن دی توفیق عطا فرمائے تے میں ان الفاظ نال اج دا جمعہ ختم کرنا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا مدتوں کی پیاسی کو سیراب تو نے کر دیا مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا جام زمزم پلایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا فقط اپنے ہی در کا منگتا رکھا تو نے فقط اپنے ہی در کا منگتا رکھا تو نے یوں نہ در در پھرایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا اللہ تعالی حاضری قبول فرمائے اللہ تعالی سارے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے